بابر گجر دا شاگرد جے، ارسلان وڈو، پاکستان واوڈا نال دا تلک۔ تاڑیاں مار دیو میرے، چل میرے ڈھول سوہنیا، تینوں رب دیاں رکھاں، جیہڑے راہواں توں جاویں اوہناں راہواں نوں تکاں۔ مائیک دے اُتے حافظ امجد۔ جی، ارسلان وٹو دی کبڈی۔ میدان دے اندر کہندے ہرا کچھا اے، تیز رفتار گڈی اے، منڈے دے قدم انج کہندے جداں لائٹ لگی ہوئی اے۔ لو مانی بلی دے نال ٹکر اے، منڈا پچھے ہویا، لو جاندا نہیں دکھدا۔ پوائنٹ پہلا جو ہے ایس ویلے 320 دی ٹیم دے حصے۔ بلال محسن ڈھلوں، وڈیاں میداناں دا وڈا ببر شیر کھڈاری، شوکت سپاں والا اور نال ہی مانی جٹ، بابا مرتضیٰ والا، اویس کنگ۔ لو سپاں والا لگا جی۔ دیکھاں گے بلال محسن ڈھلوں، قینچی چائی ہوئی لت، کوشش چل رہی ہے، مقابلہ پورا سخت ہے۔ واہ، کہندے قینچی کھولیں گا یا پھر میرے توں نکلیں گا؟ اس مقام توں کہندے کون نکلدا ہے؟ رانا اکمل، جیہڑا گوجرانوالہ دی دھرتی دا شہزادہ ببر شیر ہے، اس مقام توں ہمیشہ نکلیا جی۔ کی بنیا جی؟ پوائنٹ ریڈر the, کیونکہ پیر باہر لاتا ہے۔ ہولا بھار 7 دا موہری اختر گجر دی ٹیم دے واسطے۔ انیس بلا، 16 چک دی دھرتی منڈے دی، انیس بلا وارے تے۔ چل بئی سوہنیا، ستیانہ روڈ ہے منڈے دا، کون جاپھی جپھا کرے گا؟ مانی ملی، شانی بسرا، لو شانی بسرے دے نال ٹکراؤ، مانی ملی۔ اک واری فیر مقابلہ کہندے دیکھ رہے ہاں، مانی ملی تے انیس بلا۔ معروف جٹ دا شیر تے مانی ملی، زمان مانا۔ کہندے قادرآباد دی دھرتی منڈا اج اختر گجر، 18 گجراں دی ٹیم دی نمائندگی کر رہیا ہے۔ اس توں پہلے ابوبکر گجر، حاجی عبداللہ گجر دی ٹیم نے ون کیتا ہے پہلا مقابلہ۔ اج دوسرے مقابلے واسطے میں ویکھ رہیا نوجوان زمان مانا، شوکت سپاں والا مانی۔ لو آؤ دیکھاں گے سامنے مقابلہ۔ لو جی، اویس کنگ، بڑے بڑے وڈے ریڈراں نوں نتھ پاؤن والا جاپھی۔ چک نمبر 56 جیمبے، چھوٹا کیالا، حیدری کبڈی کلب دا تگڑا جاپھی۔ تاڑی بندی کہ نہیں یار؟ ہن فیر ایتھوں اگے۔ تھوڑا یار پچھے نوں ہو جا۔ ہاں جی، ادھرلے پاسے چوہدری ساجد گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ نمبر ہویا ریڈر دا۔ اس ویلے کہندے ذکاء اللہ آیا، بنیامین دا، ملک بنیامین دا ویر کبڈی پائے گا۔ سامنے پاکستان آرمی دیکھ رہے ہاں۔ بڑی مہربانی چوہدری ساجد گجر صاحب، اس میدان دے وچ ساڈے نال بھرپور حوصلہ افزائی۔ لو اویس کنگ نے کوشش کیتی، لیکن کہندے اک واری انرجی اوہ نہیں ہوندی۔ ہر وار گجراں دی ٹیم دا کھڈاری بہت خوبصورتی دے نال نمبر دا وادھا کر چکیا ہے۔ ریڈ دے اُپر آیا جی ارسلان وٹو۔ چل بئی سوہنیا فیصل وٹو، ارسلان وٹو، ایہہ منڈے ایسے نیں جنہاں دے دوالے کوڈی گھمدی اے۔ شانی بسرا، آ بئی شانی بسرا، کہندے مون بھکھی والا منڈا ٹک ٹاک تے پورے شعر پڑھدا ہے۔ کزن اے شانی بسرے دا، پر سامنے دیکھ رہے ہاں ارسلان وٹو، لاگوں نکلیا نمبر۔ ہاں جی، آیا بھائی کہندے ایدھر چوہدری امین گجر دا پتر، چک نمبر 441 والا، کہندے ویکھاں گے۔ آہ دیکھ، سامنے کوشش چل رہی ہے، نانو گجر دی کبڈی پا رہیا ہے۔ لو سپاں والے دے نال ٹکر ہے۔ لے قینچی، لمی چوڑی قینچی دے وچ پھس گئی لت۔ گٹ چھڈاؤن دی کوشش، پر کیہڑی کیہڑی شے چھڈاویں گا؟ مینوں شوکت کہندے نیں، میں لمی بانہہ ایویں نہیں کیتی۔ جدوں کہندے اشتیاق والا سی نا، ایداں دا سریر سی، چھانٹوا جیہا، جنہے بڑے بڑے تگڑے جپھے کیتے نیں۔ دوسرے پاسے 18 گجراں دی ٹیم دے نمبر ہے، اگوں تھلے بھائی۔ ایدھر دیکھ رہے ہاں بھائی، انیس بلا، جانا سیال اور سامنے دیکھیا جا رہیا، آ رہے کہندے مانی ملی جو ایس ویلے کھچ اٹھ رہی ہے منڈے دی۔ بغلاں چ بغلاں، سٹیج دے لاگے مقابلہ، دھکے وجن دی کوشش، دھوڑاں اپر ہی ہے۔ شام دے ڈھلدے سائے، سورج اپنی آخری لمحات دے وچ، پر انیس بلا لاگوں نکلیا۔ نمبر ہویا ریڈر دا، 320 دی ٹیم دا بڑا مہنگا نمبر جو اپنی ٹیم واسطے جوڑ دتا ہے۔ چل بھائی گبھروا، پا کبڈی۔ بلال محسن ڈھلوں اگلے وارے تے، پاکستان ایئر فورس، مانا جٹ جو پاکستان قومی کبڈی ٹیم دا کپتان ہے، اوہدا بڑا سوہنا، اوہدے، ہائے ہائے ہائے۔ اوہدے اختیار دے وچ کھیڈن والا، اوہدے کپتانی دے وچ کھیڈن والا ایہہ ڈھلوں بڑا سوہنا سریر لے کے واپس آؤندا ہویا۔ اویس کنگ دے نال ٹکر ہوئی اے۔ آ بئی نوجوانا، کہندے نواں بندہ چھڈاں گے، پتہ لگ جائے گا ہن۔ لے، اوہنے اپنے ہان دے منڈے نوں ہتھ لایا ای۔ لے، چکریاں چڑھاتیاں پھڑ کے، کدھر جانا اے سمجھ نہیں لگدی، جانا کدھر اے۔ لو، اودھر۔ او راشد صاحب، اگوں پراں ہٹ جاؤ، بندے وجن ڈئے۔ 18 گوجراں والی، نمبراں توں ذرا پراں ہٹ جاؤ ذرا۔ پلیز سٹ ڈاؤن، ہماری بات کو پک کریں۔ Hello, hello. ہاں، میچ دی، ہاں، میچ دی۔ زمان مانا اگلی کبڈی دے اپر فیر جی، زمان مانا۔ لو کہندے بابے مرتضیٰ نے دھکا مار کے باہر کڈھیا تے 3 نمبر نیں 18 گوجراں والی ٹیم دے۔ کپور جٹ دا پتر، کہندے ماموں سخاوت وی کبڈی دیکھ رہے نیں۔ ایہہ کہندے 61 چک نانکے نے منڈے دے، کبڈی پا رہیا۔ 301 دی دھرتی، آہو، 303 دی دھرتی۔ لو جی، ہتھ لگیا تے 10واں نمبر جوڑ دتا اے۔ ڈبل فنگر چ 320 دی ٹیم بنی اور اودھرلے پاسے 3 نمبر ملک ذکاء اللہ کبڈی پا رہیا اے۔ لو جی، آئے ہائے ہائے، کھلو جاؤ، کھلو جاؤ، کھلو جاؤ۔ نمبر ریڈر دا جی، ویری گڈ۔ ملک ذکاء اللہ واسطے تاڑی ماراں گے۔ پائے گا، کہندے بابر وسیم گجر، پرنس آف پاکستان، جو چیچی گجر اے، اوہدا شاگرد منڈا۔ ادھر دیکھاں گے بابر وسیم گجر دا چنڈیا شاگرد ارسلان وٹو، باز دے وانگوں باہواں کھلاردا اے منڈا پورا، ہلے بولدے نیں ایہدے۔ آؤ لگا ای ایہہ شانہ سیال کہندا، میں ایتھے کدھر آیا، میری وی تے ٹریننگ دیکھ۔ او میں پاکستان آرمی دا، جنرل عبداللہ ڈوگر صاحب نے جدوں سمران سیال گراؤنڈ دا ناں رکھیا، او مینوں پچھ تاں سہی، راہ والی چھاؤنی گوجرانوالے دے وچ۔ لو نمبر ہویا جاپھی دا، نمبر پنجواں جوڑیا نوجوان نے۔ بلال محسن ڈھلوں، چوکا سپاں والا، مانی جٹ، بابا مرتضیٰ والا، اویس کنگ۔ چار جاپھی نیں وڈے تگڑے جاپھی سامنے، بڑا بڑا تگڑا۔ ایہہ دیکھاں گے بابا مرتضیٰ والا کوشش کردا گٹ پھڑن دی۔ ایہہ دیکھنا جی، جے پچھے ہو گیا بابا مرتضیٰ، تجربہ بڑا اے۔ او تیرا بھلا ہو جائے عمروں۔ کوئی گل نہیں، لڑنا لڑنا نہیں کہندے، پیار کرو۔ سب اوتھے ڈی سی سن تے اوہ انج کر کے پلیئر لڑ پئے، سارے بندے لکدے پھرے۔ اوہناں نے مائیک پھڑ کے آکھیا، اوہ کیہڑی کوڈی جتھے خیر خیر نال چلے، ہلکی پھلکی ہوندی، تاڑی مارو، تاڑی مارو، اک واری چس آئی اے، تاڑی مار دیو۔ واہ سوہنیا، انیس بلا، شانی بصرہ، پچھاں ہٹ جا، پچھاں ہٹ جا، پچھاں ہٹ جا۔ شانی بصرہ تے انیس بلا، انیس بلا، شانی بصرہ انٹرنیشنل کبڈی جاپھی تے سامنے انیس بلا اج۔ ایدھر آ، ایدھر آ۔ او، چل باہروں باہر جانا ای۔ نمبر ستواں جوڑیا جی، 18 گوجرانوالے دی دھرتی دا شہزادہ جاپھی۔ 7-10 چلدا ہویا مقابلہ کھیڈ میدان دے اندر۔ اچھا جی، ایہہ جاپھی سٹیج تے آوے گا۔ شانی بھائی، سٹیج تے آؤنا۔ آہ چودھری اختر نہیں آؤن دیندا اودھر دے۔ اوئے ہوئے ہوئے، زمان مانا آ نٹھیا ای۔ نمبر اٹھواں جوڑیا جی، زمان مانا۔ پوائنٹ کلیئر کیتا نوجوان نے اپنی ٹیم دے حصے۔ آ بئی شانہ سیال، جناب عبداللہ ورک نے کہندے جاپھ لین نوں جوائن کیتا۔ عبداللہ ورک نے بڑے بڑے وڈے ساہن ڈھائے نیں، لیکن نمبر ریڈر دا ہویا، نمبر 11 ہوئے جی تیرا۔ کبڈی پائے گا ملک ذکاء اللہ۔ مہربانی، شکریہ جناب چودھری ساجد گجر صاحب۔ ایہناں کھلاڑیاں نوں 500-500 روپیہ حوصلہ افزائی، شکریہ، مہربانی جی۔ زندہ باد جناب، اج دی تقریب تے آئے ہوئے تمام دوستاں دا شکریہ۔ ملک ذکاء اللہ، مانی جٹ، 320 دا شہزادہ، اودھر کون جی؟ 302، بڈھا چک، بڈھا چک دی دھرتی دا شہزادہ ببر شیر کھڈاری۔ سکور بورڈ سائیڈ تے ہو جاؤ۔ ہاں جی، الیاس صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ 9-11، 9-2-11۔ دانا جٹ آیا جی، مانی ملی اک بنے، عبداللہ، آئے ہائے ہائے، ایدھر دیکھ، مانی ملی، ببر شیر، ایدھر آ جا، مانی ملی، ہائے ہائے ہائے، 10 نمبر، ملی ایدھر آ، ملی ایدھر آ۔ گجر صاحب زندہ باد جی، ویری گڈ۔ لو کبڈی سامنے فیر جی، ساڈے صوفی جمیل اختر صاحب، بڑی مہربانی، حاجی اسماعیل صاحب۔ ہاں جی، آیا جی بلال محسن ڈھلوں، کبڈی پا رہیا سامنے، چاراں جاپھیاں دے اپر دھاوا اے، وڈا میدان دے وچ مل اے۔ آئے ہائے تاڑی، یار چس آ گئی اے۔ انجوائے کرو کبڈی نوں، او کبڈی انجوائے کرو۔ تاڑی۔ تاڑی مارو، 11-11 نمبر برابر، تاڑی مار دیو۔ بلال ڈھلوں مٹھا مٹھا ایدھر آوے، آرام نال ایدھر آوے سٹیج تے۔ بلال محسن ڈھلوں ہلکے ہلکے قدماں دے نال ایدھرلے پاسے آئے گا۔ شانی بصرہ آوے منڈا، کہندے پچھے ہویا، ہلا او تیرے صدقے، پھڑائی نہیں دین ڈیا۔ آ جاوے بلال، ڈسٹرکٹ وہاڑی دے، بڑا پیار کردے نیں کبڈی دے واسطے۔ لو اودھرلے پاسے زمان مانا کوشش کر رہیا جی، زمان مانا، ویل ڈن جی۔ ہائے ہائے ہائے، واہ، ویل ڈن جی بلال محسن ڈھلوں۔ اودھرلے پاسے مہربانی جناب چوہدری مظہر فرید گجر صاحب، ساڈے ویر، اس توں پہلے وی اوہناں نے بے شمار انعامات دتے۔ ساڈے پروفیسر صاحب نال بیٹھے نیں، اسی اوہناں دا وی شکریہ ادا کرنے آں۔ لو کبڈی پا رہیا سامنے، کہندے نوجوان آیا جی ارسلان وٹو۔ سکور بورڈ دے اتے نمبر 12-12 برابر نیں۔ عبداللہ لگا جی، ایہدا ناں ہے عبداللہ ورک جی۔ عبداللہ ورک، بڑے بڑے وڈے یار اس نوجوان نے چند دناں دے وچ تگڑے جپھے کر کے شیخ شبیر صاحب سامنے آیا مقام تے۔ ایہنے نوجوان نے جی۔ کی ہویا جی؟ بھائی حفیظ صاحب، پوائنٹ ریڈر دا جی۔ ویری گڈ جی، جاپھی نوں باہر کڈھیا اور نمبر ریڈر دے حصے۔ 12-13 دا چلدا ہویا مقابلہ۔ 18 گجرانوالے دی ٹیم دے سن تن تے دوسرے پاسے سن نمبر نو۔ اوہناں نے کیتے نیں تناں توں بعد نو، ایہناں نے کیتے نیں نوواں توں بعد تن۔ ایہہ دیکھنا اے۔ آیا وی شوکت سپاں والا، پچھاں ہٹ جا ملک ذکاء اللہ۔ آیو ملکاں دا پتر، ایہہ ای ملک بنیامین دا ویر۔ ایدھر آؤ جی، ملک صاحب، ملک بنیامین تے ایہہ ملک ذکاء اللہ۔ آؤ جی، 13-13 پوائنٹ برابر۔ کبڈی انیس بلے دی۔ کاکا گجر صاحب توجہ کرنی اے۔ چوہدری الیاس گجر صاحب توجہ، ایدھرلے پاسے ویکھنا اے۔ اودھرلے پاسے ساڈے چوہدری ساجد گجر صاحب، ہر کھلاڑی دی حوصلہ افزائی۔ ایدھر بلا، بلا۔ آؤ، باہر کڈھیا جی بلے نوں۔ اور نمبر ہویا جناب ایس ویلے کہندے جاپھی دا، ویری گڈ۔ بھائی حفیظ صاحب نوں جناب ایتھے جی کبڈی فیر ویکھ رہے آں نوجوان دی۔ چل بھائی ببر شیر کٹاری بلال محسن ڈھلوں۔ کیہڑے کیہڑے خطاب دیاں اس نوجوان نوں، کہندے کیہڑی کیہڑی گل کریے اس بارے کہ بلال محسن ڈھلوں کڈے کڈے حوصلیاں دا مالک اے۔ ایدھر شوکت لگا جی سپاں دا، پر ڈھلوں، بچ، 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 بچ۔ لو ڈھلوں لے گیا جی نمبر، نمبر ہویا جناب 18 گجرانوالے دے واسطے۔ لطیف نعیم صاحب ایدھر ہو جاؤ۔ کبڈی فیر ویکھاں گے، 13-15 دا چلدا اے مقابلہ، 13-15۔ مانی ملی، ملی فیر لگا جی۔ اس نوجوان نے بڑیاں سوہنیاں کبڈیاں پائیاں نیں، پچھے ہو کے پھڑیا نہیں جاندا، پر ملی کہندا میں وی آرمی دا شہزادہ۔ آؤ لے گیا 14واں نمبر، 320 دی ٹیم دے نمبر۔ کبڈی تے تک لے سینہ تان کھڑے نیں، گبھرو وچ میدان کھڑے نیں، ویکھ کے لوکی ہکے بکے، رکھ تلی تے جان کھڑے نیں۔ صادق لوکی کہن کبڈر، آئے ہائے، دیس پنجاب دی شان کھڑے نیں۔ شوکت سپاں والا تے سامنے کون اے جی؟ زمان مانا۔ سپاں والا تے مانا، مانا تے سپاں والا جی۔ پوائنٹ جاپھی دا جی، کتے پیر باہر ہویا اے، باہروں جج کیتا گیا اے، ساریاں نے چیک کیتا اے اور پوائنٹ۔ کبڈی دھانے دی پے گئی۔ دھانا جٹ ایدھرلے پاسے آ جی۔ 303 ضلع ٹوبہ ٹیک سنگھ، دھانا جٹ۔ زندہ باد بھائی کھلاڑی ایدھر آئے ہائے۔ کہندے نیں بڑے بڑے وڈے، ساجد گجر صاحب، ایہدا ناں عبداللہ ورک اے، بڑے بڑے بندیاں نوں نتھ پاؤن والی گل اے۔ ایڈے سوہنے جپھے، رانا مقبول یا رانا صاحب یاد کریے یا اشتیاق والا یا مختار چیمے دے جپھے دساں گے۔ قمر بٹ صاحب، منڈا باہر کڈھنا چاہندا اے، پر 30 سیکنڈ مک گیا، بس، بس، پچھے وسل اے۔ عبداللہ ورک صاحب، ایدھرلے پاسے آنا اے۔ سٹیج تے جناب چوہدری ساجد گجر صاحب، الیاس صاحب، 1000 روپیہ حوصلہ افزائی۔ جناب چوہدری ساجد گجر صاحب، 5000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی۔ شکریہ، مہربانی جی۔ لو ایدھرلے پاسے دوسرے ہاف دی پہلی کبڈی۔ کہندے نوجوان دا ناں ہے ایہہ امان اللہ ملک دا چھوٹا ویر، بنیامین دا چھوٹا ویر ذکاء اللہ، ملک ذکاء اللہ جی۔ ہائے ہائے ہائے، او تیرے صدقے اوئے، کھمبیاں دے لاگے مقابلہ۔ اویس جٹ، آؤ لے گیا جی نمبر۔ پچھاں جو، پچھاں جو۔ اختر ویرے پچھاں، نمبر ریڈر دا جی۔ 18 گجرانوالے دا نمبر ہویا اک ہور۔ استاد اختر گجر صاحب، چوہدری ساجد گجر صاحب، آہ ویکھے نا، عبداللہ ورک کہندا ایدھر آئے نا، میں کاہدے پیسے لے نے سٹیج توں، جے توں وی نس جانا اے، او میں کدھر آیا؟ آ گیا ای، آ گیا ای، آ تاڑی مارو یار، بلے۔ بلے، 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 ویری گڈ جی۔ پوائنٹ کلیئر کیتا۔ 16 توں اپنا 15 توں 16 ہوندا ہویا بلال محسن ڈھلوں اک واری فیر وارے تے جی۔ چل بئی سوہنیا۔ پروفیسر شاہد پرویز گجر صاحب، جناب چوہدری مظہر فرید گجر صاحب، مہربانی، شکریہ۔ 142 ای وی، کبڈی پے گئی فیر اس نوجوان دی۔ او بابا مرتضیٰ۔ ارسلان وٹو، 16-18، دو نمبراں دا چھوٹا جیہا فرق اے۔ حاجی باغ علی گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری محمد علی گجر صاحب، حاجی الیاس صاحب۔ ارسلان وٹو کوشش کر رہیا جی اگے ودھ کے، کیہدے نال ٹکر ہووے گی؟ شانہ سیال، مانی ملی، عبداللہ ورک اور نال ہی میں ویکھ رہیا ادھر مانی ملی۔ مانی ملی نے رینج وچ لیا کے پھڑن دی کوشش کیتی، پر ارسلان وٹو بڑے کھلے پیراں دا، بڑا تگڑا، جدوں پرچھواں نسدا نا جی، لاگوں لگن نہیں دیندا۔ ادھر مانی، بس بھائی 30 سیکنڈ بیت گئے۔ ایہہ ٹائم دی گل ہوندی، کدوں 3-4 گھنٹے رہنا ہوندا، 30 سیکنڈ ہوندے نیں۔ جی ماجد گجر صاحب، برہان سپورٹس والے، چوہدری مظہر فرید گجر صاحب زندہ باد جی، مہربانی، شکریہ۔ کبڈی ادھرلے پاسے، فیر نوجوان ریڈ دے اپر آیا جی، کہندے نوجوان زمان مانا، اویس کنگ، زمان مانا پچھے ہویا بئی۔ ادھر دیکھ، جھکانی دتی ہلکی جیہی۔ ایہہ حیدری کبڈی کلب دا بڑا تگڑا جاپھی اے، نمبر زمان مانے دا۔ ایس ویلے کہندے 18 گجرانوالی۔ سکور بورڈ توں اگے ذرا سائیڈ تے رہیا کرو تھوڑا جیہا۔ 20، 16-20، چار نمبراں دی ہلکی جیہی واضح بڑھت اے۔ دوسرے ہاف the چلدا ہویا کھیڈ، 24 دسمبر دی ڈھلدی شام، سید سبحان شاہ کے نام۔ پوائنٹ کبڈر دا جی۔ کاری ادھرلے پاسے بلال محسن ڈھلوں، سردیاں ہون گرمیاں ہون ڈھلوں اکو ہی۔ کہندے سردی ہو یا وردی ہو، ایہہ اپنا سردی ہو یا گرمی ہو، ایہدی اکو ہی وردی اے۔ ایہہ نوجوان ایسے میداناں دا ہیرا اے کہ گرمی دے وچ وی اونا ہی کھیڈدا اے، سردی دے وچ وی اونا ہی کھیڈن والا اے۔ کدی کسے پج دے نال نہیں لگا۔ ادھر دے، ایہہ ہی لبھدا سی، میں آہندا ہاں بچو، ایہہ بلال ڈھلوں اے۔ آؤ جی، ڈھلوں صاحب ادھر آؤنا اے۔ بلال محسن ڈھلوں۔ کہندے زمین نوں پچھیا شوکت سرپانا کتھے، کہندی پتہ نہیں کتھے، اسمان نوں پچھیا کتھے، ہوا نے کہیا اوہ تے میرے چ اڈن ڈئے آ۔ آؤ گیا منڈا، آؤ لاگوں ہی نٹھ گئے۔ نمبر ہویا ریڈر دا۔ ویری گڈ جی۔ ساجد گجر صاحب اخیر انعام دتے نیں۔ ادھر سٹیج تے ساڈے لیاقت صاحب، ادھر صوفی جمیل اختر صاحب، شیخ شبیر صاحب پٹھے والے۔ کبڈی فیر نوجوان ببر شیر کھڈاری، ملک ذکاء اللہ دے، اپنا ملک ذکاء اللہ کبڈی مار۔ نمبر ریڈر دا جی، استاد اختر گجر، 18 گجرانوالی، اپنا انعام وصول کرنا، زندہ باد جی۔ بلے بلے، چوہدری مظہر علی گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایتھے آ کے کدی سارے پلیئر گجر ہو جان نا، ایہناں دے بڑے حالات ٹھیک ہون۔ جی، کبڈی تے آ شانی بصرہ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ارسلان، چھڈ میری ویڈیو مرو۔ آؤ گیا اے۔ شانی بصرے دے نال لگا نہیں منڈا۔ آہو جی، زمان مانا، 19-22۔ ذرا اگوں سائیڈ تے ہو جایا کرو، مہربانی۔ ڈاکٹر حبیب اللہ صاحب بیٹھے نیں جی، مہربانی، شکریہ۔ ریسکیو 1122، تمام دوستاں دا شکریہ جنہاں نے بھرپور طریقے نال ساڈے نال محبت کیتی۔ ہاں جی۔ جی انیس بلا، لیکن تگڑا جاپھی جناب جیہنے جپھا کیتا اے، اس نوجوان دا نام اے شانہ سیال۔ شانے، سٹیج تے آنا اے۔ آ جا محمد علی گجر صاحب، جیب توں ہتھ مارا ادھر آ۔ تینوں پتہ نہیں۔ تہاڈا بھلا جے، تسیں ہن آ گئے کتھوں؟ پنجابی لہر والے آئے جے، سب توں صاف کوڈی وکھان والے۔ لو جی، کبڈی فیر ویکھ رہے آں نوجوان دی، بلال محسن ڈھلوں۔ ہلکا جیہا ٹچ کرن دی کوشش کیتی اے۔ ساہمنے چارے جاپھی نیں، شام the time اے۔ آئے ہائے، او تیرا بھلا ہو جائے۔ ایدھر ریفری یکدم آ گیا گجر، ریفری وی گجر آ۔ صاحب شام دے ٹائم تے آئے نیں، شکر الحمدللہ۔ مہربانی، شکریہ جی۔ لو کبڈی فیر اودھرلے پاسے عبداللہ ورک نے کیہا کہ گل تاں سن اک واری تے آ جا، اک واری میری گل سن لے، میں وی کدھرے آیا، میری وی کدھرے رہ رکھ۔ بڑا تگڑا جپھا کیتا جی، آ جاؤ جی، آ جاؤ۔ شکر اے میں بچ گیا۔ ایدھرلے پاسے آ جی ملک، ملک ذکاء اللہ اگلے وارے تے نوجوان، بہت اچھی کبڈی ہن تک پرفارم کیتی اے نوجوان نے۔ 18 گجرانوالے دی ٹیم دے 25 نمبر اور دوسری سائیڈ تے میں ویکھ رہیا نمبر نیں 20۔ ایدھر اویس کنگ لگا اے موٹے پٹاں نوں جپھا مارن دی کوشش اے۔ ایدھر او تیرے صدقے، ایہہ دیکھ، ایہدا ناں اے اویس جٹ، جیہنے جپھا کیتا پر کہندے پھڑ کے بریکاں لوا، تاڑی نئیں بندی، مارو ہاں تاڑی اک واری۔ آیا جی ارسلان وٹو، فیر کبڈی تے کھیڈاں چوں پردھان کبڈی، کھیڈن شیر جوان کبڈی، ویکھ لے ڈولے پٹ تے چھاتی، کردی ڈاڈھا مان کبڈی۔ شہباز علی بدیشہ صاحب، آصف یعقوب چیمہ صاحب دے ساہمنے کبڈی پے رہی اے۔ زندہ باد جناب رائل کنگ والے، جیوندے رہوو، جنہاں نے کبڈی دے ہیرے پلیئر جناب پیدا کیتے۔ مہربانی ڈی مین صاحب، شکریہ، مہربانی۔ اودھرلے پاسے ارسلان وٹو، ڈی مین صاحب کیمرہ کڈھو جلدی، فیر نہ کہیا جے کوئی۔ نال ای استاد اختر گجر دی ٹیم دے واسطے بڑا اچھا سیٹ اے، کبڈی بڑی سوہنی پا رہیا نوجوان۔ آیا بئی ایدھرلے پاسے مقابلہ فیر جی۔ کہندے وڈے مقابلیاں دے وچ ایہہ جیہڑے میچ ہو رہے نیں، بڑے تگڑے ہو رہے نیں۔ آہ دیکھاں گے، آہ لے گیا نمبر جی حاجی الیاس، شکریہ، مہربانی۔ حاجی باغری گجر دا جناب نورِ چشم چوہدری مجاہد گجر صاحب یورپ والے، جنہاں نے ساڈے نال بھرپور معاونت کیتی۔ حاجی باغری گجر دے نورِ چشم۔ اودھر سپاں والا جی، شوکت سپاں والا، لیکن بلال محسن ڈھلوں نمبر کلیئر، اپنی ٹیم دے واسطے پوائنٹ کلیئر جی۔ انیس بلے دی کبڈی پوے گی۔ 23-27 جی، 23-27 چلدا اے مقابلہ۔ 23 نمبر 320 دے اور 27 نمبر نیں دوسرے پاسے 18 گجرانوالے دی ٹیم دے۔ لو عبداللہ ورک فیر اک واری لگا جی، عبداللہ ورک۔ اوئے ہوئے ہوئے، میں کہنا انج دی ترتیب اے نوجوان نوں جپھے کرن دی، مالک تندرستی دیوے۔ اور انیس بلا، اے وے، چل بھائی، کہندے باہر نکل جا، پر جپھا نئیں کرانا نا سہی۔ واہ واہ واہ، عبداللہ ورک، پورا مزہ آیا اے۔ آیا وی پٹاں تے ماردا تھاپیاں، ہلکے ہلکے ہلدے ہوئے وال، منڈا بنیامین ملک دا چھوٹا ویر۔ ایہہ دیکھ، چھڈ دے، چھڈ دے، ڈبل ٹچ۔ تاڑی مارو یار، تاڑی۔ ملک صاحب ایدھر آؤ۔ واہ واہ واہ، ملک ذکاء اللہ جی، ملک ذکاء تے ہے، ہوش وی رکھ، حالات کدھروں ٹھیک ہونے جی۔ مہربانی۔ آہ تے، آئے ہائے، عبداللہ ورک بھائی نئیں۔ اوہنے کہیا نئیں، ہن روز روز نئیں انج ہونا۔ میں کدھر اے؟ اودھرلے پاسے سٹیج تے جناب صوفی جمیل اصغر صاحب، اودھر جناب ممتاز صاحب، چوہدری ساجد گجر صاحب۔ ساجد صاحب، عبداللہ دا فیر جپھا۔ او میں صدقے جاوے، تاڑی تے مارو۔ ویل ڈن جی۔ 30 نمبر جی، استاد اختر گجر۔ دے وچ چلدا اے مقابلہ 18 گجرانوالی کبڈی کلب، استاد اختر گجر کبڈی کلب اور دوسرے پاسے 320 استاد راشد، استاد ذوالفقار جٹ کبڈی کلب جی۔ ویکھنا بلال محسن ڈھلوں دی کبڈی۔ قمر بٹ صاحب توجہ جی، بلال محسن۔ ہاں جی، آئے ہائے، بلال محسن ڈھلوں، اویس کنگ، آئے او کنگ، اویس، اویس تے ڈھلوں تے ڈھلوں تے دوویں جٹ، دوویں جٹ، دوویں جٹ، دوویں جٹ۔ ہاں جی۔ جی، جی، جی۔ جی۔ کبڈی فیر جی۔ اودھرلے پاسے آیا جی، نوجوان دا ناں ہے ارسلان وٹو۔ بہت سوہنیاں کبڈیاں پاؤندا اے، عمروں وڈے کم کرن والا شہزادہ ببر شیر۔ 24-30 دا چلدا اے مقابلہ۔ آخری لمحات تے کھیڈ، پنجیاں نمبر 320 دی ٹیم دی جھولی دے وچ پایا جی۔ اگلی کبڈی آ وئی نوجوان اے اور ریمان قادرآباد دی دھرتی، انجینئر کور، پاکستان آرمی دا شہزادہ ببر شیر کھڈاری، چوک سپالا، مانی جٹ، بابا مرتضیٰ والا تے سامنے اویس کنگ۔ بڑا سوہنا کنگ جاپھی اے جی، چوک سپالا کوشش کردا ہویا نمبر 31 جوڑیا جی نوجوان نے، 25-31، چھ نمبراں دی بڑھت۔ کبڈی فیر ویکھدے آں نوجوان دی، چل بئی سوہنیا۔ کہندے کبڈی دے میداناں دے وچ توں تکرار چلدی رہندی اے، پر لاٹاں دی دھرتی ورگے روز میچ ہر بندے دے نصیباں چ نہیں کہ آرگنائز کر لین۔ آہ مانی ملی، واہ سوہنیا، مانی ملی دی چلدا، اوئے خیر بخیر پوری اے۔ مانی ملی رلن دی کوشش کر رہیا اے، منڈا بڑا ہی تیز اے یار، کمال اے۔ پوائنٹ جاپھی دا جی۔ اوہناں دسیا کہ پوائنٹ جاپھی دا تے کھیڈ، پہلے دن دا کھیڈ جاری، 24 دسمبر 2020، بروز جمعرات، مقابلہ سخت اے جی۔ ایدھر دیکھاں گے، او تیرے صدقے، آیا بئی 33 نمبر لے کے ملکاں دا پتر، ملک ذکاء اللہ، شہزادہ کھلاڑی۔ کبڈی فیر ویکھ رہے آں، انیس بلا۔ 25-33، 8 پوائنٹاں دی واضح بڑھت جناب۔ حاجی الیاس صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ چوہدری ساجد گجر صاحب۔ ایدھر ویکھاں گے عبداللہ ورک، ہائے ہائے ہائے، عبداللہ ورک، ایہہ اپنا ہو گئی جی ہیٹرک۔ کہندے جدوں امریکہ والا محمد لطیف جپھے کردا نا، اودوں جپھا ہی اوہ کردا جیہنوں ٹچ کرنا، جپھا ہی کرنا کنفرم۔ چوہدری آصف یعقوب چیمہ صاحب دے بالکل سامنے کبڈی۔ عبداللہ زندہ باد جی، لو استاد اختر گجر سے۔